يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم میرے محبوب دا مدینہ خوشبو، میرے محبوب دا پسینہ خوشبو، میرے محبوب دا مدینہ خوشبو، میرے محبوب دا پسینہ خوشبو، دل خوشبو تے زبان خوشبو، نال سونے آقا دا ہے سینہ خوشبو، دل خوشبو تے زبان خوشبو، نال سونے آقا دا ہے سینہ خوشبو، اس دے مقدرہ تو صدقے میں جان، اس دے مقدرہ تو صدقے میں جان، تو میرے آقا دی ہے ماں، آقا دی ہے بہن شیمہ خوشبو، نال پیاری اماں ہے حلیمہ خوشبو، آقا دی بہن ہے شیمہ خوشبو، نال پیاری اماں ہے حلیمہ خوشبو، دل خوشبو تے زبان خوشبو، میرے سونے آقا دا ہے سینہ خوشبو، آقا دے وزیرانو برا نہ تو بول، آقا دے وزیرانو برا نہ تو بول، دوانو سوایا رب مدنی دے کول، دوانو سلایا رب مدنی دے کول، اللہ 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 دونا دا پیار خوشبو، اللہ اللہ دونا دا پیار خوشبو، آقا نال دونا دا دفینہ خوشبو، دل خوشبو تے زبان خوشبو، نال میرے آقا دا ہے سینہ خوشبو، شان والے آقا دینے آل اتغار، شان والے آقا دینے آل اتغار، کربل وچ گئے جانا جڑے وار، کربل وچ گئے جانا جڑے وار، حسن بھی خوشبو حسین خوشبو، حسن بھی خوشبو حسین خوشبو، زینب تے بی بی سکینہ خوشبو، میرے سونے آقا دا مدینہ خوشبو، نال میرے آقا دا پسینہ خوشبو، دکھیاں دے جیڑا دکھ حال ونڈدا، دکھیاں دے جیڑا دکھی حال ونڈدا، پیر دے کے لوکاں دے خیال رکھدا، پیر دے کے لوکاں دے خیال رکھدا، عمر دا عدل انصاف خوشبو، عمر دا عدل انصاف خوشبو، عمر دا دور ہے حسینہ خوشبو، میرے سونے آقا دا مدینہ خوشبو، نال پیارے آقا دا پسینہ خوشبو، روشن تاریخ وچ جس دا نام، روشن تاریخ وچ راسی جی دا نام، کیتا ادی دنیا تے نافذ اسلام، کیتا ادی دنیا تے نافذ اسلام، ہادی مادی کاتب قرآن خوشبو، ہادی مہدی کاتب قرآن خوشبو، پہلا جو بنایا او سفینہ خوشبو، میرے محبوب دا مدینہ خوشبو، نال پیارے آقا دا پسینہ خوشبو، ماں دا جوید جیڑا
ویر رکھ سی ماواں دا جوید جیڑا ویر رکھ سی رب دے عذاب دا او مزہ چکھ سی رب دے عذاب دا او مزہ چکھ سی جنت دی سنگ سی نہ کدی خوشبو ملنی جنت دی انہوں خوشبو میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو دل خوشبو تے زبان خوشبو دل خوشبو تے زبان خوشبو نال میرے آقا دا ہے سینہ خوشبو مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے انسان و انسان بنایا اور مسلمان بنایا احباب ذی وقار وعدے با مطابق آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین کے دل میں خوف خدا اس حوالے نال ہوئے گا صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین وہ عظیم ہستیاں نے جنہوں دنیا دے اندر ہی اللہ تعالیٰ نے جنت دے سرٹیفکیٹ عطا کی نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے مختلف مواقعات تے صحابہ اکرام نو جنت دیاں بشارتاں دیتی ہیں وہ ایسے عظیم لوگ سن صحابہ خود نہیں صحابہ دے کوڑے بھی نہیں کوڑیاں دے قدم انہاں دیاں سواریاں دے قدم پھر قدم نہیں انہاں نے لگن والی مٹی اللہ تعالیٰ نے قرآن پاک اندر صحابہ دیاں سواریاں کوڑیاں دے قدماں نہ لگن والی مٹی دیاں بھی قسماں اٹھائیاں بے شمار مقامات تے اللہ تعالیٰ نے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی عظمت اور شان نو بیان فرمایا اور او عظیم ہستیاں نے کہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدوں جنتی لوگ جنت تے جان گے اللہ تعالیٰ دیاں تمام جنت دے اندر پائیاں جان والیاں نعمتاں اللہ انہوں عطا کرے گا اور لوگ خوش ہون گے کسی قسم دی کوئی کمی نہیں ہوئے گی پھر اللہ تعالیٰ اپنے جنتی لوگاں نال مخاطب ہون گے اور فرمان گے اے میرے جنت دے مہمانوں کیا جنت دیاں نعمتاں حاصل کر کے خوش ہو راضی ہو سارے کہن گے اللہ سی بڑے راضی مولا تیرا بڑا کرم ہویا ساڑے اللہ تعالیٰ فرمان گے بڑیاں نعمتاں حاصل کر لیاں جو آخری دو نعمتاں عطا کرن لگا آخری دو سب تو بڑیاں نعمتاں اللہ جی او کیڑیاں فرمایا ایک تے تسی میری توحید دی خاطر دنیا تے مارا کھا کے آئے جے آج میں تانوں اپنا دیدار عطا کران گا آج میں تانوں اپنی زیارت عطا کران گا دوسری نعمت جاؤ جنت آلے ہو آج تو بعد توڑے نال میرا وعدہ ہے تسی جویں دی مرضی من مانی کرو جویں دی مرضی زندگی گزارو میں توڑے تے راضی کدی توڑے نال ناراض نہیں ہوا جنتی لوگاں دی جنت تج آخری نعمت تے صحابہ و عظیم ہستیاں نے جنہوں اللہ دنیا تے آخیا رضی اللہ عنہم ورضوان میں توڑے تے راضی تسی میرے تے راضی اتنی عظیم ہستیاں جے گل دیدار دی کرا تے صحابہ نو اللہ تعالیٰ نے ایوی نعمت عطا کی تھی نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہ فرما دے میرے باپ نو جنگ احد شہید کر دیتا گیا میں بڑا غم اندر سے 9 بھیناں میرے باپ دے سر قرضہ تے میرے ابو دی میت نو
انہاں لوگاں نے کافراں نے مسلا کر دیتا، ناک کٹ دیتا، کان کٹ دیتے، اکھاں کٹ دیتیاں، کھوپڑی کٹ دیتی، ہونٹ کٹ دیتی۔ میں ویکھدا، میں روندا تو نبی پاک صلی اللہ علیہ وسلم انہوں دلاسا دے رہے نے، فرمایا جابر پریشان نہ ہو، ویکھدا نہیں، تیرے باپ دی میت تے فرشتیاں نے سایہ کیتا ہے۔ تے حضرت عبداللہ ایسی شہادت پائیے، روح قبض ہوئی، سیدھی اللہ دی بارگاہ دے اندر پیش ہوئے، تے اللہ جیدے نال کلام کرے پردے چ کردہ ہے، نور دے پردے ہوندے نے، تیرے باپ نو اللہ تعالیٰ نے بغیر پردے دے اپنا دیدار کرایا ہے، اللہ نے سامنے بٹھایا، زیارت کروائیے، ڈائریکٹ گل کیتیے، تے اللہ نے پوچھا ہے عبداللہ میری رضا واسطے جان دے کے آیا ہے، دس تیری کی خواہش ہے؟ کی پتہ لگیا؟ صحابہ نو اللہ تعالیٰ نے او جڑا جنت دے اندر جنتیاں نو اللہ نے دیدار کرانا ہے، او بات دی گل ہے، صحابہ نو اللہ پہلے ہی کرا چھڑے۔ اتنی عظیم ہستیاں صحابہ اکرام رضوان اللہ، اتنا شان اور مقام اور مرتبہ ہونے دے باوجود صحابہ دے دلان دی ایک کیفیت سی کہ اللہ دے عذاب، قبر دی ہول ناکی، جہنم دیاں ہول ناکیاں، حشر دیاں سختیاں تذکرہ سن کے صحابہ دے دل رو پیندے سن، صحابہ دیاں اکھاں برس پیندیاں سن۔ خشیت الہی انہاں دے دلاں اندر خوف خدا ہوندا سی۔ اسی تے بڑے بڑے گناہ کر جانے ہاں، بڑے بڑے ظلم، بڑیاں بڑیاں زیادتیاں کر جانے ہاں، ساڈا دل کدی نہیں ڈولیا، کدی نہیں اسی کمبے، کدی نہیں سانو آخرت دا فکر آیا، کدی اللہ دا ڈر دل وچ پیدا نہیں ہویا۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین چھوٹی چھوٹی گل تے چھوٹے چھوٹے معاملے اندر اس قدر اپنے مالک و خالق تو ڈریا کر دے، جسم تے کپ کپی تاری ہو جاندی سی۔ اسی سوچ دے ہی نہیں انہاں گلاں نوں ویکھ دے ہی نہیں۔ آؤ صحابہ چونکہ ساڑھے واسطے معیار ایمان نے، مشعل راہ نے، صحابہ نو اللہ تعالیٰ نے انہی عظمتاں تاں عطا کیتیاں نے، انہاں دی ایک خاص خوبی سی کہ او اللہ تو ڈرن والے سن اور عاجزی دے نال زندگی گزارن والے سن۔ اسی بھی یہ دو چیزاں پیدا کریے اپنے چ، اللہ دا ڈر دل وچ رکھ لے، تے جڑا اللہ تو ڈر گیا نا جی، وہ گناہ کدی نہیں کرے۔ جدے دل وچ خوف خدا آ جائے وہ کسی دا حق نہیں مارے گا، کسی دے حق تے قبضہ نہیں کرے گا، ظلم زیادتی نہیں کرے گا۔ جدے دل وچ اللہ دا ڈر آ گیا وہ نہ مجلس دے اندر گناہ کردہ ہے، نہ تنہائی وچ جا کے گناہ کردہ ہے۔ آؤ صحابہ کے دل میں خوف خدا، صحابہ کے دل میں تقوی، پرہیزگاری، عاجزی نال کیویں زندگی گزار دے سن۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں، یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے ہیں، یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ، فرمایا دنیا کائنات دے لوگو، اہل ایمان اللہ تو ڈر جاؤ، خوف خدا دل پیدا کرو، تقوی والی زندگی، پرہیزگاری والی زندگی گزارو، حق تقاتہ، انج ڈرو اللہ کولو، انج خوف خدا دل وچ رکھو کہ حق ادا ہو جائے۔ جویں اللہ تو ڈرن دا حق ہے، انج اللہ تو ڈر کے رہنا ہے۔
اے نہیں لوکاں دے سامنے پرہیزگار، لوکاں دے سامنے صوفی صاحب، لوکاں دے سامنے مولوی صاحب، لوکاں دے سامنے بڑا تقوی والا، تنہائی دے اندر اے دے تو گندا بندہ ہی کوئی نہیں، تنہائی دے اندر اے دے تو غلیظ بندہ ہی کوئی نہیں ویر جی۔ اللہ دا ڈر، اللہ دا خوف انہوں نہیں کہیں دے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ دے متعلق اندر بعض کتاب اندر آپ نے اپنے دور خلافت اندر اعلان کر دیتا، لوگو جو مرضی کرنا چاہتے ہو، جویں زندگی گزارنا چاہتے ہو گزارو، میں تانوں کچھ نہیں آکھاں گا۔ لوگ کہندے جناب علی جی کی گل پہ کر دیو، انج تے لوگ گناہاں تے لگ جان گے۔ تے حضرت علی فرماندے نے لوگو میری پوری گل سن لو، میں یہ کہنا چاہنا جویں زندگی گزارنی جے گزار لو، جویں دے کام کرنے نے کر لو، مگر اللہ دیاں نافرمانیاں اوتھے جا کے کرے آجے جتھے اللہ تانوں ویکھدا نہ ہووے، اللہ دیاں نافرمانیاں اوتھے جا کے کرے آجے جتھے اللہ رب العالمین تہاڈی گل نوں سن دے نہ ہون۔ ہن جاؤ تسی دنیا دا چکر لاؤ، سمندر دیاں تیویں چ چلے جاؤ، پہاڑاں دیاں چوٹیاں تے چلے جاؤ، اللہ ہر جگہ ویندا بھی پہ آئے، اللہ ہر جگہ سندا بھی پہ آئے۔ اللہ اکبر، چونکہ میرا رب عالم الغیب سینے دے چھپیاں رازاں نوں جاندا ہے، انج اللہ تو ڈرنا ہے۔ اللہ اکبر، محفل دے اندر بھی تنہائی دے اندر بھی حق تقاتی ہی انج ڈرنا ہے جویں ڈرن دا حق ہے اللہ تعالی کولو۔ اللہ اکبر، حضرات محترم توجہ کرے آجے، اللہ فرماتے نے حق تقاتی ہی ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ تو ڈر کے رہو، تانوں موت اس حالت اندر آئے کہ تسی ایمان والے ہوو، تسی پرہیزگار ہوو، تقوی والے، طہارت والے ہوو۔ حضرات محترم، اللہ تعالیٰ تو ڈر کے رہنے، اللہ تعالیٰ دا خوف دل وچ بٹھا کے رہنے۔ فیصلہ بادیا اگر میرے تیرے دل وچ اللہ دا ڈر آ جائے اسی زنا کدی نہ کریے، اگر میرے تیرے دل وچ اللہ دا ڈر آ جائے اسی بدکاری کدی نہ کریے، شراب نوشی کدی نہ کریے، جوا کدی نہ کھیڈیے، رشوت کدی نہ لئیے، لوگاں تے ظلم زیادتی کدی نہ کریے، کسی دا حق کدی نہ ماریے۔ آج میرے معاشرے دے اندر اللہ اکبر ظلم تائیں عام ہویا پیائے، زیادتی تاں ہم ہوئی پئیے، جوان بیٹا اپنے باپ نو جتیاں ماردا پیائے، کیوں؟ خوف خدائی کوئی نہیں دل وچ رہ گیا، آخرت دا فکر ہی کوئی نہیں رہ گیا۔ کیتے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ اللہ تعالیٰ فرماتے ہیں ایمان والے اللہ تو ڈر کے زندگی گزارو، اپنے آن والے کل دی تیاری کرو، قیامت واسطے محنت کوشش کرو، آخرت دا فکر دل وچ رکھ لو، ڈر جاؤ کائنات دے رب کولوں، ان اللہ خبیر بما تعملون۔ اللہ تعالیٰ نو خبر جے تسی کی کر دے پہ جے، اللہ جان دے تو مجلس دے اندر کی کیتا، اللہ جان دے تو تنہائی دے اندر کی کیتا، اللہ جان دے تو دن دے اجالے چ کی کیتا، اللہ جان دے تو رات دی طریقی چ جا کے کی کیتا۔ اوے رات دی طریقی اندر لوکاں دیاں عزتاں لٹ کے نہ سمجھی، کسے نو پتہ ہی کوئی نہیں لگنا، مینوں ایندا جواب ہی کوئی نہیں دینا پینا۔ اللہ اکبر، دن دے اجالے اندر لوکاں دے محل تے قبضہ کر کے اے نہ سوچی کہ مینوں کنے پوچھنا ہے۔ ویر جی اللہ دی عدالت تے جانا ہے تے اللہ دی عدالت تے حساب و کتاب دینا پینا ہے۔ اللہ اکبر، علمت نفس ما قدمت و اخرت، جدوں قیامت آئے گی ہر بندے نوں پتہ لگ جائے گا میں آخرت واسطے کی لے کے آیا، کی کمائی کر کے آیا۔ لہذا ڈر جاؤ کائنات دے رب کولوں ڈر جاؤ تے فیصلہ بادیو
اے بھی گل ذہن وچ رکھ لو جیڑا اللہ تو ڈر کے زندگی گزاردا ہے او دی فضیلت کی ہے رب تو ڈر کے رون دی فضیلت کی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحیح بخاری وچ لکھیا ہے آقا فرماندے نے 7 بندے ایسے خوش نصیب نے جنہاں نو اللہ تعالی نے عرش عظیم دا سایہ عطا کرنا ہے انہاں 7 وچوں اے وی بندہ جیڑا اللہ دے ڈر تو رون لگ پیندا ہے اللہ تو یاد کردا ہے تو دیاں اکھاں وچوں آنسو نکل آندے نے ڈرن والا اللہ دا خوف دل وچ رکھن والا قیامت والے دن جدوں کسی چیز دا کوئی سایہ نہیں نظر آئے گا ادوں اللہ دا عرش دا اللہ دے عرش دا سایہ انہوں لبے گا اللہ اکبر جتھے 50,000 سال دا طویل دن ہونا ہے سورج نے لوکانو تانبے دی طرح تپاندا پیا ہونا ہے پیاس اتنی لگی ہونی ہے کہ لوگانو جناب حلق خشک ہو جانے نے تے لوگانو سمجھ ہی نہیں آنی بندا کی پیا ہے اتنا شدت والا دن ہونا ہے مگر کوئی ایسے خوش نصیب جنہاں نو اللہ عرش دا سایہ دینا ہے اللہ اکبر او کون ہونا وچوں ایک اللہ تو ڈرن والا اللہ تو ڈر کے رون والا اللہ دا خوف دل وچ رکھن والا لہذا ویر جی اللہ تو ڈر کے زندگی گزارنی ہے ایک اللہ دے قرآن دا اور مقام ذرا سنیا جے محبت دے نال جیڑا اللہ تعالی کولوں ڈر کے زندگی گزاردا ہے ایسے بندے دے متعلق اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے میرے مسلمان بھائیو مولا کریم اعلان کر دے پینے خالق کائنات نے اس باب دا اعلان فرمایا اللہ رب العالمین فرماندے نے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ اللہ رب العالمین فرماندے نے او بندہ جڑا اللہ دے سامنے کھڑے ہون تو ڈر گیا قیامت دا فکر رکھ کے اللہ کو ڈر گیا اللہ اکبر اللہ دا خوف دل چاہ گیا فرمایا ڈر گیا تے اپنے نفس دی خواہشات تو نے اجتناب کیتا یعنی اللہ دیاں نافرمانیاں تو بچدا رہا ایسا بندہ اللہ فرماندے نے فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ اللہ اکبر اللہ نے انہوں جنت عطا کر دینی ہے اے جنت دا وارث بنے گا کون جڑا اللہ دے سامنے کھلون تو ڈر جاندا ہے خوف خدا رکھ لیندا ہے اللہ دے قرآن دے کو اور مقام میں سنیا جے اللہ رب العالمین نے ایتھے بھی بڑی محبت والی گل کیتی ہے توجہ کریا جے خوف کرے توجہ کریا جے غور کریا جے میرے مسلمان بھائیو اللہ رب العالمین اعلان فرماندے پینے خالق کائنات نے اس باب دا سانو درس دیتا ہے رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو اگر تسی میرے کل ڈر کے زندگی گزارو گے میرا خوف سینے چ رکھ کے زندگی گزارو گے تے میں توانوں ایک جنت نہیں بلکہ میں توانوں 2 جنتاں عطا کرانگا جڑے اللہ تو ڈر دے رہندے نے اللہ تعالی نے انہاں واسطے 2 جنتاں تیار کیتیاں نے 2 جنتاں والی من خاف مقام ربی جنتاں اللہ تعالیٰ فرماتے نے میرے بندیو جیڑا ڈردا رہا میں اللہ دی بارگاہ چ کیویں پیش ہونا ہے اللہ دی بارگاہ چ کیویں سوالاں دا جواب دینا ہے جیدے دل وچ آخرت دا فکر آ گیا تے اللہ تو ڈر گیا توبہ کر لئی فرمایا ایسے بندے واسطے 2 جنتاں تیار کیتیاں نے والی من خاف مقام ربی جنتان اللہ اکبر لہذا ڈر کے زندگی گزار اللہ دا ڈر رکھیا کر لوکاں دا بڑا ڈر تیرے دل اندر ہے چودھریاں دا بڑا ڈر ہے وڈیریاں دا بڑا ڈر ہے اے شراب پینا ہے لوک کے گھر بہ کے کیوں نہیں پیندا مجلساں وچ کیوں نہیں پیندا آندا جی لوکاں نوں پتہ لگ گیا تے کی کہن گے شرابی ہے ابو نو پتہ لگ گیا تے کی کہن گے میرا پتر شراب پین لگ گیا امی دے سامنے نہیں پینی ابو دے سامنے نہیں پینی تو اللہ دیا بندیا کی پیا کرنا ہے باپ دا حیا تیرے دل اندر ماں دا حیا تیرے دل اندر ویران دوستاں دا حیا تیرے دل اندر تے رب دا حیا ہی کوئی نہیں اللہ تعالیٰ دے معاملے تے تینوں غیرت ہی کوئی نہیں اللہ تو ڈر کے زندگی گزار اے والدین اور پہنا پائی تے جننے لوگ نے اللہ اکبر حضرات محترم
انہاں دا کوئی نہیں مسئلہ، میرے رب نے میرا اللہ ناراض ہو گیا تے میرے مسلمان بھائیو دنیا آخرت تباہ ہو جانی جے۔ اللہ تو ڈر کے رو، مال کے کائنات دا خوف دل وچ رکھو۔ میں قربان جاواں گل صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی کرنی ہے، کتنا اللہ تو ڈر دے سن، کتنا رب العالمین تو۔ اے ویکھو نا یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دنیا جان دیے، جان دیو صدیق اکبر کیڑی ہستی دا نام ہے؟ آقا فرماندے نے افضل البشر بعد الانبیاء، اللہ اکبر، اللہ دے نبیان دے بعد اللہ دی زمین تے سب تو افضل انسان ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر جی دے بارے آقا فرماندے نے لوگو میں پوری دنیا دے لوگاں دا جنہ جنہ میں نیکی کیتی سارے آندہ احسان اتاریا، مگر ابو بکر دے احسان میرے تے باقی نے۔ جدے بارے آقا فرماندے نے ابو بکر ہے میں نو امید ہے تیرے واسطے اللہ دے جنت دے 8 دروازے کھول دیتے جان گے۔ میں اس عظیم ہستی دا تذکرہ پیا کرنا وا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر، امام ابن سیرین رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے دنیا کائنات دے لوگو اللہ دے نبی دے بعد اللہ اکبر امت محمدیہ وچوں سب تو زیادہ اللہ تو ڈرن والی ہستی ابو بکر صدیق دیئے رضی اللہ تعالیٰ عنہ۔ ہر ویلے اللہ تو ڈر دے رہندے سن، خوف خدا دل وچ رکھ دے سن، اتنا اللہ تو ڈریا کر دے، اتنا آخرت دا فکر کریا کر دے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ توجہ کریا جے، غور کریا جے، جدوں نبی پاک علیہ السلام دے سینے تے اے سورہ مبارکہ نازل ہوئی، سورہ زلزال جدوں اللہ تعالیٰ نے نازل فرمائی نا، اللہ رب العالمین فرماندے نے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها بان ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى۔ میرے نبی دے سینے تے آیت جناب سورت نازل ہوئی، ایک دن آئے گا زمین تے زلزلہ برپا ہو جائے گا، اذا زلزلت الارض زلزالها، زمین تے زلزلہ آ جائے گا، زمین پھٹ جائے گی۔ اللہ اکبر، تے زمین جڑی ہے نا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا، سارا ہیرے جواہرات سونی نو باہر اگڑ دے گی، زمین پھٹے گی تے زمین وچوں خزانے باہر نکل آن گے۔ وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا، انسان حیران ہو جان گے، اللہ اکبر زمین نو اج بن کی گیا ہے، اے مال بار سٹی جاندی ہے، يَوْمَئِذٍ تُحَدِّثُ أَخْبَارَهَا، اللہ اکبر زمین خبراں بیان کرن لگ جائے گی تے لوگ حیران ہو جان گے۔ بِأَنَّ رَبَّكَ أَوْحَىٰ لَهَا، وہ اللہ دے حکم نال سب کچھ کرتی بھی ہوئے گی، اللہ دے آرڈر، اللہ دے حکم نال۔ يَوْمَئِذٍ يَصْدُرُ النَّاسُ اشتاتا لیروا اعمالهم، ہر بندے نو پتہ لگ جانا ہے، لوگاں دے اعمال لوگاں دے اکھاں دے سامنے آ جانے نے، پتہ لگ جانا ہے اسی کی کمائی کیتی پھرنے آ، اسی کیڑا کیڑا نقصان اٹھائی پھرنے آ، پتہ لگ جانا ہے۔ بلکہ اللہ فرماندے نے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ اللہ اکبر، ذرے ذرے دا تول ہو جانا ہے، ذرہ ذرہ سامنے آ جانا ہے، کدے کول خیر ہے کدے کول شر ہے، پتہ لگ جانا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے ہوئے، حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ فرماندے جدوں یہ سورت مبارکہ نازل ہوئی تے میرے نبی نے پڑھ کے سنائی نا تے حضرت ابو بکر صدیق زارو کی تار رون لگ پے، اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں جاری ہو گئیاں، کون ڈردا پیا ہے تے کون روندا پیا ہے، جنوں میرے نبی نے جنت دیاں نام لے کے بشارتاں دتیاں، کون ڈردا پیا ہے، اللہ اکبر، جنوں جنت دے 8 دروازیاں وچوں داخل
داخلے دا پیغام میرے نبی نے آپ دیتا کون ڈردا پیا ہے جدے احسان اللہ نے قیامت والے دن اتارنے نے اللہ اکبر اے او میرے نبی دا یار اللہ تو ڈردا پیا ہے اوے جڑا غار دا بھی ساتھی ہے اج مزار دا بھی ساتھی ہے ابو بکر رو رو کے نڈال ہو گئے آقا فرماتے نے ابو بکر کیوں روندا پیا ہے اللہ دے نبی جی صورت سن کے دل کم گیا ہے قیامت آئے گی کی بنے گا جدوں ذرے ذرے دا حساب ہوئے گا اللہ اکبر ذات محترم اللہ ابو بکر صدیق و عظیم ہستی ہے انہیں ہر نیکی کیتی ہے بلکہ میں کہنا نیکی نیکی نہیں جڑی ابو بکر نے کیتی نہیں اتنا نیکیاں کرنے والا سبقت اختیار کرنے والا بندہ ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی اتنیاں نیکیاں صدیق دے پلڑے چنے جتنے لوگ کلمہ پڑھ رہے ہیں اور قیامت تک جتنے لوگ کلمہ پڑھن گے ایک ایک ایمان لے آن والے دا اجر ثواب جڑا ایمان لے آن والے لبنا ہے او برابر دا صدیق نو بھی لبنا ہے کیونکہ صدیق نے اس نیکی دا آغاز کیتا سی سب تو پہلا کلمہ پڑھنے والا مسلمان کروڑاں تے ارباں لوگاں دے ایمان لے آن دا اجر میرے صدیق اکبر دے پلے چ پینا ہے پھر بھی ابو بکر صدیق اللہ تو ڈرن والا رو رو کے نڈال ہو گئے اللہ دے نبی جی کی بنے گا جدوں ذرے ذرے دا حساب ہوئے گا تے آقا فرماتے نے ابو بکر گھبران دی لوڑ کوئی نہیں ٹینشن نہ لے اللہ تعالیٰ خیر کر دین گے اللہ اکبر اللہ نو بندے چنگے لگ دینے جنہاں کو خطا ہو جاندی ہے غلطی ہو جاندی ہے پھر اللہ کو معافیاں مانگ لیں دے اللہ تعالیٰ کو توبہ کر لیں دے نے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کتنے اللہ تو ڈرنے والے نے حدیث پاک صحیح بخاری دے اندر ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی صدیق اکبر رضی اللہ تعالیٰ آپ دیکھ غلام وہ آپ دے کوڑ آیا کوئی کھان والی چیز لے کے گل سننا لیجے کھان والی چیز لے کے آیا کہندہ ہے میرے سردار ہے کھا لو حضرت ابو بکر صدیق نے پکڑی بسم اللہ پڑھ کے وہ چیز کھا لئی تے نالی غلام نو پوچھیا کتھوں لے کے آیا ہے کیویں لے کے آیا ہے اسی کدی پوچھیا ہی نہیں کتھوں آیا کیویں آیا کیا دے لی آیا کوئی سوال نہیں حرام آوے پھر بھی ٹھیک حلال آوے پھر بھی ٹھیک کوئی تحقیق ہی نہیں کوئی جناب ضرورت ہی نہیں محسوس کر دے پوچھن دی کتھوں لے کے آیا ہے غلام کہندہ جی گل اصل چوے جدوں دور جہالیت سی نا میں جہالت دے دور اندر سی میں ایک بندے دی جناب کہانت کی تھی یعنی ان دے واسطے میں ایک ٹیوا لایا وہ ٹھیک بہ گیا انہیں مینوں اج بڑے وریاں بعد لبیا انہیں مینوں یہ جناب تحفے دے طور تے چیز دیتی تے میں توانوں دے دیتی تے حضرت ابو بکر صدیق رون لگ پے اللہ اکبر اللہ میرے صدیق نو پتہ بھی نہیں اللہ اکبر جان بوجھ کے کھاتا بھی نہیں اسی تے جناب بڑے عجیب لوگاں اللہ اکبر جناب نوکری لب گئی وزارت مشارت لب گئی لوگ آ رہے نے رشوتاں لین لگیاں کدی نہیں سوچ دے سود دا محل کھان لگیاں کدی نہیں سوچ دے لوکاں دے حق تے ڈاکا مارن لگیاں کدی نہیں خوف خدا آیا صحابہ تو صدقے جاواں ایتھے ساڈا عجیب کتنے ساڈے لوگ بے حس ہو گئے نے جدی 2 لاکھ تنخواہ ہے نا 2 لاکھ تنخواہ وہ جڑا روزانہ دیہاڑی کر کے 1000 روپیہ کماندا ہے انہوں کہندا 15000 دے ڈوب کے نہیں مر جاندے 2 لاکھ تنخواہ پٹرول فریدا بجلی فریدی کوئی ٹینشن نہیں تنخواہ اتوں جناب بونس اتوں تے غریباں مسکیناں نو بیچارے غریباں محتاجاں نو ضرورت مند آ جان گے ٹینشن کوئی لے کے اے مسئلہ دیو 15000 دیو 20000 اس تو پہلا تو مر جاندا حرام کھان تو پہلا اے ظالماں آپ 2 لاکھ لے کے رشوتاں لئی جانا ہے او بیچارے کولوں جنی مہینے دی تنخواہ 30000 25000 حرام کھان لگیاں ڈار ہی نہیں لگدا جڑا ایک لقمہ حرام دا کھا لیندا ہے اللہ تعالیٰ دی کوئی نیکی قبول نہیں کرتے جنی دیر تک اللہ کو سچی توبہ نہیں کر لیں سانو لگیا ہی حرام پہ ہے
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے ہو یار تو تے میں نو ہلاکت چپا دیتا ہے، میں ہلاک ہو جانا سی، تو جڑا میں نل کام کیتا ہے۔ اللہ اکبر فوراں اپنے حلق کے چنگلی ماریے تے کہہ کر کے اللہ اکبر وہ کھائی چیز واپس سٹ دیتی زمین تے کہی دینے اللہ تو میں نو معاف کر دے، اللہ تو میرے تے رحم فرما دے۔ اللہ میں نو پتہ نہیں سی نہیں تا صدیق کے چیز کدی نہ کھاندا، اللہ سونیا حرام دا مال صدیق دے پیٹ چ جاوے صدیق نو گوارا نہیں ہے۔ اللہ اکبر انگلی ماری گلے دے اندر تے کہہ کر چھڑی ایناں نو ایمان والے کہندے نے اے جے خوف خدا دل اندر اللہ اکبر اسی تے بہانے لبن جانے ہاں کسی طرح جناب جائز ہو جاوے ساڈے واسطے۔ اللہ اکبر کیسے عظیم صحابہ میرے پیغمبر اے کوڑیو انہاں صحابہ دے بارے بکواس کر دیو، ایک لقمہ حرام دا جڑا کھانا پسند نہیں کر دے انگلی مار کے کہہ کر دینے تو آنا سیدہ فاطمہ دا باغ کھا گئے سن، حیا نہیں آندہ صحابہ تے بہتان لان لگیاں۔ اللہ اکبر میرے نبی دے یار تقوی والے اللہ تعالیٰ فرماتے ہیں اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، اسی انہاں صحابہ دے دلان دا امتحان لے آئے تے سانو تقوی نظر آیا ہے، اللہ دا ڈر نظر آیا ہے انہاں دے سینیاں دے اندر۔ اللہ اکبر کوئی بھنگی کیا جانے، کوئی بھنگی کیا جانے معیار صحابہ کا قرآن سے ثابت ہے، کردار صحابہ کا کوئی بھنگی کیا جانے معیار صحابہ کا قرآن سے ثابت ہے، کردار صحابہ کا۔ تو نعرہ یہ لگا صحابہ واہ واہ صحابہ واہ واہ، گھر گھر گھنٹی پہنچایا دے کر کے جان کی بازی، ملا رضی اللہ کا تمغہ رب ان سے وہ رب سے ہے راضی، ملا رضی اللہ کا تمغہ رب ان سے وہ رب سے ہے راضی، ہے رب کو پسند آیا ایمان صحابہ کا قرآن سے ثابت ہے، کردار صحابہ کا۔ مدنی کے جان سارا ہے تن من دھن لٹوائے، ہے پھر بھی غم یہ دل میں کہیں سوئی بھی نہ رہ جائے، کہیں سوئی بھی نہ رہ جائے، اسلام پہ اب بھی ہے ادھار صحابہ کا قرآن سے ثابت ہے، کردار صحابہ کا۔ تو نعرہ یہ لگا صحابہ واہ واہ صحابہ واہ واہ، نہیں 5 یا 12 14 جنتی اصحاب ہیں سارے، نہیں 5 یا 12 14 جنتی اصحاب ہیں سارے، سب آل اصحاب نبی کے میرے اللہ کو ہیں پیارے، میرے اللہ کو ہیں پیارے۔ کر ادب تو دل میں رکھ بس پیار صحابہ کا قرآن سے ثابت ہے، کردار صحابہ کا۔ برحق اصحاب نبی کے سب کے ہیں شان نرالے، برحق اصحاب نبی کے سب کا ہے شان نرالا، سب مدنی عظمت والے، پر 4 کا رتبہ اعلیٰ، پر 4 کا رتبہ اعلیٰ۔ ابو بکر ہے ساروں میں سردار صحابہ کا قرآن سے ثابت ہے، کردار صحابہ کا۔ تو نعرہ یہ لگا
صحابہ واہ واہ اللہ اکبر اللہ فرماتے ہیں اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی صحابہ دے دل اندر تقوی اللہ تعالیٰ نے خوف خدا پیدا کیتا ہے توجہ کرے آجے غور کرے آجے میرے مسلمان بھائیو سیدنا حضرت عمر رضی اللہ عنہ دی تنوں گل سناواں حضرت عمر نو کیوں نہیں جاندا اللہ اکبر او میرے نبی دا یار ہے جنوں اللہ دے نبی مانگ مانگ کے اللہ کو لے آئے تے جان دیو کتنا اللہ تو ڈرن والے سن ایک دن ایک صحابی قرآن پاک دی تلاوت کر رہا ہے تے پڑھدا پڑھدا صحابی کہندا ہے ان ربک لعذاب الواقع اللہ ان ربک لعذاب الواقع اللہ اکبر قرآن مجید دی اس آیت مبارکہ نو تلاوت کر رہا ہے اللہ اکبر تے میرے عمر نے چیخ ماری اور رونا شروع کر دیتا اللہ اکبر اتنا روئے کیونکہ اللہ تعالیٰ فرما رہے نے بے شک ان قریب رب دا عذاب واقع ہون والا ہے اللہ اکبر اللہ دا عذاب آن والا ہے تے حضرت عمر ڈر گئے خشیت الہی پیدا ہو گئی اللہ اکبر خوف خدا پیدا ہو گیا تے اتنا روئے زاروں کی تار اللہ اکبر زمین تے گر گئے حتیٰ کہ صحابہ بیان کر دینے حضرت عمر رضی اللہ تعالیٰ اللہ اکبر 1 مہینے تک بیمار رہے اس واقعے تو بعد لوگ تیمارداری کرنے واسطے آندے رہے کیوں حضرت عمر رضی اللہ عنہ آخرت دا ڈر لگ گیا سینے دے اندر خوف خدا پیدا ہو گیا اللہ دا عذاب آن والا ہے تے ساڈا کی بنے گا او یار میں اس جوان دی گل پیا کرنا وہاں اللہ اکبر جیدہ جنت دے اندر محل میرے نبی نے آپ ویکھیا سی میں اس نبی پاک علیہ السلام دے یار دی گل پیا کرنا ماں جیدے بارے آقا علیہ السلام فرماندے نے عمر جیڑے رستے تو لنگ جانا ہے تیرا شیطان بھی رستہ چھڑ جاندہ ہے میں اس عمر دی گل کر رہے ہیں ماں جیڑا عشرہ مبشرہ دے اندر دوسرا فرد ہے اللہ اکبر نہ لے کے جنت دیا بشارتاں لبیاں پر اللہ تو اتنے ڈرن والے اتنا اللہ دا خوف دل چ رکھن والے حضرت عمر رضی اللہ تعالیٰ اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے این کر کے ایک دن حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ کہنے لگے دور حکومت آپ دا وقت دے خلیفہ فرماندے نے عبد الرحمن اے یار جڑے مدینے وچ لوگ آندے نے باروں تجارت واسطے قافلے لے کے انہاں دے بعد دفعہ چوریاں ہو جاندیاں نے چیزاں چکیاں جاندیاں نے تے گل چنگی نہیں مدینے وچ آن تے لوگاں دیاں چیزاں گم ہو جان اج آپ رات نو پہرا دینا ہے ذرا خیال کرنا ہے لوگاں دا کسی نو پریشانی نہ بن جائے حضرت عبد الرحمن بن عوف نو نال لے کے رات پہرا دیندے پینے اللہ اکبر کہونے اے وقت دا حکمران ہے 22 لاکھ مربع میل دا حکمران ہے ساڈے تے جناب افسر صاحب نے گزرنا ہوئے 10 گڈیاں اگے ہوندیاں نے 10 پیچھے ہوندیاں نے اللہ اکبر تے روڑ پہلے ہی گھنٹہ بلاک ہوندے نے اے ساڈے وزیر مشیر نے اے 22 لاکھ مربع میل دا حکمران تینوں وکھاواں اللہ اکبر انج دا حکمران ہونا چاہیے اللہ اسی تیرے بندے درد دل نال تیرے کول دعا کرنے آ اللہ سانو بھی کوئی انج دا حکمران عطا کر جڑا عدل کرنے والا ہوئے جڑا انصاف کرنے والا ہوئے اللہ جڑا تیرے تو ڈر جان والا ہوئے جناب آجی نال زندگی گزارن والا ہوئے پیدل سفر ہو رہے ہیں رات پہرا دیتا جا رہا ہے ایک خیمے دے قریب تو گزرے تے بچہ چھوٹا جا روئی جاندہ ہے تے حضرت عمر فرمان لگے بی بی بچہ کیوں روندہ پیا ہے تے کہن لگی بی بی انہوں بھوک لگی ہوئی ہے اللہ اکبر فرمایا انہوں کھلا کچھ کھیندی کھان نوں شہ کوئی نہیں تے حضرت عمر فرمان لگے کنی عمر تیرے بچے دی کہن لگی اے دی عمر کوئی جناب سال یا 1.5 سال دی عمر ہے تے حضرت عمر فرمان دے پھر ہن دودھ کیوں نہیں پلان دی 2 سال دے بچے 2 سال تک بچے ہن دودھ پلانا چاہیے تو کیوں نہیں دودھ پلان دی تے عورت رو پئی کہندی میں کی کراں سوال کرنے والے میرے سر تے میرا سائیں کوئی نہیں تے میرا بچہ یتیم ہے میں بیوہ عورتاں کمان والا کوئی نہیں حالات بڑے خراب نے اللہ اکبر کھان پین دی شے کوئی نہیں تے جڑا وقت حکمران عمر نے جاننا ہے نا انہیں بچیاں دا وظیفہ مقرر کیتا ہے جڑے ماں دا دودھ نہ پیندے ہون تے میں دا دودھ چھڑا دیتا ہے وقت تو پہلا 4 پیسے لبیا کرنگے وظیفے دے میں اپنا گزارا کر لیا کروں
گی تے میرے عمر نے گل سنی نا تے دارو کتار رون لگ پے اللہ اکبر ذات محترم فجر دی نماز پڑھائی میرے عمر نے اینج صحابہ دے سامنے عمر نے ہاتھ جوڑ لے تے حضرت عمر کہندے نے میرے یارو اللہ واسطے مینوں معاف کر دے اجے میرے کولوں بڑی وڈی غلطی ہو گئی میرے کولوں بڑی وڈی خطا ہو گئی عمر جی کی ہویا حضرت عمر فرماندے نے لوکو میں ایک قانون بنایا سی کہ اس بچے دا وظیفہ سی لانا ہے بیت المال وچوں جڑا دودھ نہ پینا تے میرے اس قانون دی وجہ کر کے پتہ نہیں کتنے بچے ماواں دے دودھ تو محروم ہو گئے کتنے بچیاں نو ماواں دا دودھ نصیب نہیں ہویا مینوں معاف چا کرو اج میں اعلان پیا کرنا وا بچہ ماں دے پیٹ چوں جنم لوے گا تے او دا وظیفہ لا دتا جائے گا اتنے ڈرن والے اللہ کولو کتے اللہ مینوں پوچھ ہی نہ لوے اللہ مینوں سوال ہی نہ کر لوے عمر تینوں خلافت دتی حکمران بنایا اللہ اکبر تے بچے پیاسے تے بھوکے سوندے رہے نے بلکہ بات تراب مشہور بات ہے حضرت عمر کیا کرتے سن لوگوں اگر نہر فرات دے کنارے کوئی جانور بھی پیاسا مر گیا تے عمر نو ڈر لگدا ہے میرا رب میرے کولوں سوال کرے گا عمر تیرا دور خلافت سی تو حکمران کیوں پیاسا مریا کیوں جانور بھوکا مریا ایتھے تے بندے مری جاندے نے تینوں نو پتہ ہی کوئی نہیں مینوں دسو اس ہفتے اندر کتنے لوگ نے جنہاں خودکشیاں کر لیاں اللہ اکبر غربت دی وجہ کر کے اے کتنے لوگ نے جنہاں اپنے بچے مار چھڈے غربت دی وجہ کر کے کتنیاں فیصلہ باب دی ایسیاں مظلوم عورتاں نے جڑیاں اپنے جسم ویچ کے بچے پیاں پال دیاں نے اس مہنگائی تے غربت دی وجہ کر کے اللہ اکبر اے وقت دے حکمرانوں تسی بھی دل چ رب دا خوف رکھو ڈرو خدا دے قہر کولوں اے گڈیاں اے جائیداداں اے جناب محلے باڑیاں اے چودراں ہمیشہ نہیں جرینیاں بڑے بڑے گزرے انہاں تے بھی موت آئی او بھی قبر وچ گئے تسی بھی جاؤ گے رب دی عدالت اندر تسی بھی پیش کیتے جاؤ گے اج چودر تے مان کر کے آنا ہے مینوں کنے پوچھنا ہے پر اللہ دی قسم ہے جدوں زنجیراں چ جکڑ کے تینوں رب دی عدالت وچ پیش کیتا جانا ہے تینوں چھڑانا بھی کسے نے اوتھے تیرا حمایتی بھی کسے نہیں بننا تو کری جا ظلم لوکاں تے اپنے عیش و آرام تے عیاشیاں واسطے غریباں نو چونکو ظلم دی پٹھی دے اندر تے انہاں نو پیسو غربت دی چکی اندر کوئی گل نہیں قیامت قریب ہے آن والی ہے اقترب للناس حسابہم آن والی ہے قیامت آن والی اپنے حساب دا فکر کر اپنے حساب دا کتنا بڑا عہدہ ہوئے گا انی شکتی زیادہ ہوئے نبی پاک نے فرمایا جڑا سربراہ نے زنجیراں چ جکڑ کے لیاندے جانے نے جنی دیر تک رعایا راضی ہون دا اعلان نہ کیتا انہاں نوں چھڈیا نہیں جانا پتہ غلط فہمی ہوئے سانوں کنے پوچھنا ہے جی اللہ اکبر اللہ تو ڈرن والے میرے پیغمبر دے صحابہ خوف خدا رکھن والے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی گل کر رہے ہیں حضرت عمر رضی اللہ کدی کیا کر دے لوگوں حضرت عمر یار ایڈی عظمت والا انسان حضرت عمر کیا کر دے آسمان تو اگر آواز آئے نا اللہ تعالی نے ساریاں نو جناب ساریاں نو معاف نہیں کرنا سارے جہنم میں جان گے ایک بندہ جہنم میں نہیں جانا ایک بندے رو میں معاف کرنا ہے کہ حضرت عمر فرمان دے مینوں اللہ دے امید ہے اللہ تعالی مینوں معاف کر دین گے اللہ میرے تے رحم کرن گے تے نال ہی رو کے فرمان دے نے لوگوں مینوں اے وی ڈر لگدا ہے کہ اللہ آسمان تو آواز دے وے کہ میں ساریاں نو معاف کر دینا ہے سارے جنت تے جان گے پر ایک بندہ ہے جنوں میں معاف نہیں کرنا تے حضرت عمر رو کے کہندے مینوں ڈر لگدا ہے کتے بد نصیب عمر ہی نہ ہوے میں ہی نہ ہواں جنوں اللہ نے معاف نہیں کرنا اللہ اکبر اتنا ڈر صحابہ دے دل اندر آخرت دا اللہ دا خوف ایڈا سی صحابہ دے دل اندر لہذا ویر جی میرے مسلمان بھائیو خوف خدا پیدا کرو دل اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ اتنا اللہ تو ڈر دے سن ایڈا خوف رکھ دے سن اللہ اکبر تے وقت دا حکمران 22 لاکھ مربع میل دا حکمران ہے ایتھے جڑا حکمران بنے سب تو پہلے سڑک
سکوں دے ڈیرے والی تیار ہوندی ہے جڑا حکمران بنے گڈیاں فری پٹرول فری ساریاں چیزاں تے بابا بیان کردے نے حضرت عمر کھانا اللہ اکبر انج دا کھایا کردے سن لوگ آندے سن یار عمر ایڈی سادگی کیوں رکھدا ہے حضرت عمر کیسرو کسرا دا اللہ اکبر بادشاہ وقت دا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ راوی بیان کردے ایک دن میں ویکھیا حضرت عمر دے گھروں کھانا آیا تے اسی آکھیا وقت حکمران کھانا بڑا اللہ آیا ہونا ہے بڑا قیمتی آیا ہونا ہے اسی کی ویکھنے اللہ اکبر ایک سکی روٹی ہے وہ دے اتے نمک رکھیا ہویا ہے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس روٹی نو پانی چ پگو لیندے نے نمک نہ لا کے کھان اوے سات ڈشاں کھا کے بھی رب تو نہیں ڈردا رب دا شکر ادا نہیں کردا میرا عمر وقت دا حکمران ہے اللہ اکبر نمک نال روٹی کھا کے گزارا کر لیندا ہے اتنے میرے نبی دے یار اللہ اکبر عاجزی والی زندگی گزار دے سن رب تو ڈر کے زندگی انہاں نوں پتہ سی رب دی بارگاہ وچ پیش ہونا ہے تے حساب مانگ لیا رب نے تے بڑا اوکھا ہو جانا ہے اللہ اکبر میں اس عمر دی گل پیا کرنا وا جے بارے آقا فرماندے نے عمر اللہ نے تیری زبان تے حق نو جاری کر دیتا ہے میرا عمر جدوں بولدا ہے حق سچ بولدا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر آقا فرماندے نے عمر اگر میرے بعد اللہ نے نبوت دا سلسلہ جاری رکھنا ہوندا نا تے اللہ تینوں نبی بنا کے کلاندا اللہ تینوں نبوت عطا کردا اللہ اکبر ایڈا عظیم میرے نبی دا صحابی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ ایتھے گل آئی ہے کہ گل تانوں سمجھا جاواں اے جڑی کل تاریخ گزری ہے 7 ستمبر والی تاریخ پاکستان دے اندر اللہ اکبر تاریخ بڑی یاد رکھن والی ہے اے او تاریخ ہے جس دن ملک پاکستان دے اندر ختم نبوت دے منکراں نو قادیانیاں بے ایماناں نو اللہ اکبر اقلیت قرار دیتا گیا اور ختم نبوت تے پیرا دیتا گیا میں سلام پیش کرنا ہونا جواناں نو ہونا بزرگاں نو جنہیں اس تحریک جسا لیا اللہ اکبر دیو بندی مکتبہ فکر دی علماء اہل حدیث مکتبہ فکر دی علماء بریلوی مکتبہ فکر دی علماء اللہ اکبر جنہ نے کردار پیش کیتا اور انہاں ظالمن و اقلیت قرار دوایا اور ختم نبوت دا چنڈا لہرایا ملک پاکستان دے اندر سلامی انہاں لوگانو جناب سلوٹی انہاں لوگانو اللہ نے آندیاں قبران چمکا دے وے اور آج بھی پیغام دینا چاہنا انشاءاللہ جدوں تک اہل ایمان زندہ نے ساڑھے بچے ساڑھیاں نسلاں جاری نے ساڑھے رگاندار خون دے قطرے چل رہے نے انشاءاللہ اسی ختم نبوت تے پیرا دیندیاں رہنا ہے اسی ختم نبوت دے نعرے لاندیاں رہنا ہے اللہ اکبر چلو محبت دی گل سناواں توانو میں نہ ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے لوگو ختم نبوت دا پرچار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے کر دے وے اگر کوئی دعویٰ جے نبوت دا کر دے وے اگر کوئی دعویٰ جے نبوت دا دعویٰ جے نبوت دا صدیق جیا لوگو کردار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے دے تن دیاں لیراویں صدیق نے فرمایا دے تن دیاں لیراویں صدیق نے فرمایا آقا تو فدا کرنا گھر بار ضروری ہے آقا تو فدا کرنا گھر بار ضروری اور بڑا پیارا جملہ ہے الیاس دی قسمت وچ جو لکھنا ہی لکھ مولا انہاں سبنا دی قسمت وچ جو لکھنا ہی لکھ مولا پر کملی والے دا دیدار ضروری ہے پر آقا مدنی دا دیدار ضروری ہے لکھ وار ضروری ہے ایک
وار ضروری ہے پر ختم نبوت دا پرچار ضروری ہے۔ اللہ اکبر، گل مکائیے۔ صحابہ کے دل میں خوف خدا۔ حضرت عمر دی تنوں گل سنائی، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ۔ کون عثمان؟ نبی پاک دا دورہ دماد۔ آقا فرماندے نے مہاں ذرہ عثمان مہاں عمیلہ بعد اليوم، عثمان ایڈیاں نیکیاں کمائیاں، آج تو بعد تیرا کوئی عمل تینوں نقصان نہیں دے گا۔ اوہ جنوں پتہ سانوں پتہ لگ جائے بھی جاؤ تو آزادی ہے، جو مرضی کرو تسی جنتی ہو، تے ساڈے کام چیک کرے آجے، ساڈے کام پھر ویکھے جی اسی کردے کی حضرت عمر نو اللہ دے نبی فرما رہے ہیں عمر جنیاں نیکیاں کما لیاں نہیں ہن کوئی نہیں لوڑ، اللہ تیرے تے راضی ہو گیا ہے، کوئی تیرا عمل تینوں نقصان نہیں دے گا۔ کہ او حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ قبر تے بہ جاندے، اتنا رویا کر دے، اتنا رویا کر دے اللہ تو ڈر کے کہ آپ دی داڑھی مبارک آنسوں دے نال تار ہو جایا کر دی، اتنے آنسو بہان دے۔ اللہ اکبر، صحابہ کہندے نے جناب عثمان جی تواڈے سامنے آخرت دا ذکر ہوندا ہے، جہنم دا ذکر ہوندا ہے، قیامت دے دن دا ذکر ہوندا ہے، انہاں تے تسی نہیں روندے، تے قبر تے آ کے نہ کیوں روندے ہو؟ کدی غور کیتا ہی تو اس گل تے کدی فکر کیتا ہی؟ ساڈے تے ڈیڑھ لہین پے ہوئے نے، وہ آندے نے لو جی قبر والا مسئلہ ہی کوئی نہیں، ایویں مولویاں گل پھیلائی۔ میرا عثمان رو رو کے نڈال ہو جاندا ہے۔ صحابہ کہندے نے کیوں؟ تے میرے عثمان فرماندے نے لوگو پتہ ہے قیامت دا دن بڑا سخت، جہنم دیاں ہولناکیاں بڑیاں سخت نے، پر قبر دے تاں رونا وا، آخرت دی پہلی منزل قبر ہے، جڑا ایتھے پاس ہو گیا وہ بچ گیا، جڑا ایتھے پھڑیا گیا وہ ماریا گیا، جڑا قبر دا امتحان بڑا وڈا ہے۔ حشر والے دن عثمان کلا نہیں ہونا، پوری دنیا ہوئے گی، جہنم دے اندر کوئی کلیاں نہیں جانا، بڑی دنیا ہونی ہے۔ اللہ اکبر، اللہ دی نافرمان، پر قبر و تنہائیاں دا گھر ہے جتھے ماں بھی نہیں ہونا، باپ بھی نہیں ہونا، بھرا تے سجن بیلی بھی نہیں ہونے، تاں روندا پیام تے اللہ تو توبہ کردا پیام، معافیاں منگدا اللہ، عذاب قبر تو بچا لئی اللہ، حشر دیاں سختیاں تو بچا لئی۔ ایسی صحابہ دے دل چلا دا خوف تے ڈر۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اتنی عاجزی والے انسان، اللہ اکبر، میرے نبی دا دماد علی، میرے نبی دا ویر علی، علی ہوئے جدے نال اللہ بھی پیار کردا ہے، میرا نبی بھی پیار کردا ہے، علی اللہ دے رسول نال محبت کردے نے۔ حضرت علی سیدہ فاطمہ دے سر دے تاج نے، حسنین دے ابو جان نے۔ اللہ اکبر، تے آجی کنی ہے، ایتے سانو شہرت لبے، سانو کوئی عہدہ مقام لبے، اسی آنے اے دنیا کی ہے، میں یہاں جو کچھ ہاں، میں یہاں سارا کچھ۔ حضرت محمد بن حنفیہ رحمت اللہ تعالیٰ علیہ حضرت علی رضی اللہ تعالیٰ دے بیٹے نے فرمان لگے ابو جی اللہ دے نبی دے بعد سارے صحابہ وچوں افضل صحابی کون ہے؟ وقت حکمران سن حضرت علی، داماد سن نبی پاک دے، بنو ہاشم قبیلے نال تعلق ہے، اہل بیت دے فرد نے۔ تے میرے علی فرماندے نے پتر اللہ دے نبی تو بعد ساریاں تو افضل صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ تے بیٹا کہنے لگا ابو جی اونا دے بعد، فرمایا پھر کی پوچھنا چاہنا ہے اور کون ہو سکتا ہے؟ عمر بن خطاب، اللہ اکبر۔ تے ابو جی اونا تو بعد تے آپ فرمان لگے اور کون ہونا ہے؟ نبی دا دورہ دماد حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ۔ تے راوی کہندا ہے میں پھر ڈائریکٹ پوچھ لیا، ڈائریکٹ پھر تے اونا تو بعد ابو جی تو آڈا ہی نمبر ہوئے گا۔ تے میرے علی دی آنکھاں وچ آنسو آ گئے، تے حضرت علی فرماندے نے نا پتر میں مقام تے مرتبے دیاں گلاں کی دساں، میں تے عام مسلماناں دی طرح ایک مسلمان ہاں، میں تے عام لوگاں دی طرح ایک عام انسان ہاں۔ حالاں میرے علی دے شان نو دنیا جان دیئے، حالاں میرے علی دے مرتبے نو زمانہ جان دائے، اللہ اکبر، مگر عاجزی اتنی ہے، اللہ دا خوف اتنا ہے، رب دا ڈر اتنا ہے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ وضو کر دینا، وضو کر دے تے آپ دا جسم کمبن لگ جاندا، کپ کپی تاری ہو جاندی،
لوگ کہندے نے نواسہ رسول ہے سارے نماز پڑھ دے تے وضو کر دے نے حالت نہیں بندی تسی کیوں انج کر دے فرمان دے نے مینوں ڈر لگن لگ جاندا ہے جس رب دی عدالت وچ کھلونا ہے او دے تو بڑا بادشاہی کوئی نہیں او دے تو بڑا شہنشاہی کوئی نہیں حضرت عمر بن عاص رضی اللہ تعالی موت دے قریب نے تے روئی جاندے زارو کتار بیٹا کہن لگا ابو جی تسی کیوں روندے پے ہو مرنا تے سارے نے کیوں روندے پے ہو اللہ دے نبی تے تانوں عاملاں وچ شامل کردے سن اللہ دے نبی تانوں اپنے قریب بٹھایا کردے سن تے حضرت عمر بن عاص فرماندے نے پتر مینوں پتہ نہیں اللہ دے نبی مینوں اتنا قریب کیوں سن بٹھاندے شاید میری محبت دی وجہ کر کے یا شاید میرا دل رکھن واسطے اللہ اکبر پر مینوں انج لگدا ہے مینوں ڈر لگدا پیا ہے پتہ نہیں آخرت دے اندر کی بننا ہے تے نال ہی جناب موت والی حضرت محترم تاری ہوئی نا کیفیت این حضرت عمر بن عاص اپنے گلے تے ہاتھ رکھ لیا تے اونچی اونچی کہندے اللہ اسی تیرے گناہگار بندے ہاں اللہ تو سانوں حکم دتے پر اسی نہ منے اللہ صحابہ اللہ اکبر اللہ دا ہر حکم منیا ہے نبی پاک دا ہر حکم منیا ہے اللہ تو سانوں جنہ کماں تو روکیا اسی نہیں روک سکے غلطیاں ہوندیاں رہیاں اللہ عمل پلے کوئی نہیں بس تیری رحمت دا سہارا ہے اللہ اللہ تو اپنی رحمت نال معاف کری ساڈے عملاں ول نہ ویکھی ساڈے عملاں ول نہ ویکھی جے تو ویکھے اپنی رحمت ولے تے بلے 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 جے تو ویکھے ساڈے عملاں ولے تے کچھ نہیں ساڈے پلے بندہ تو گناہگار ہے تو رحمان ہے مولا بندے پہ کرم کرنا یہ تو تیری شان ہے مولا اللہ تیری رحمت دے علاوہ کوئی نہیں ساڈے کول سہارا کہندے کہندے دنیا تو چلے گئے صحابہ کے دل میں خوف خدا اتنا اللہ تو ڈریا کر دے نبی پاک نے قیامت دا ذکر کیتا نا اللہ دے نبی نے اور ایک دن صحابہ بیٹھے سن زوردار آواز آئی اللہ دے نبی کی ہویا فرمایا جبرائیل نے دسیا ہے آج تو 70 سال یا 70 سال بعد نے لکھیا 70,000 سال پہلے ایک پتھر سٹیا گیا جہنم میں آج ڈگیا تے صحابیاں دیاں چیخاں نکل گئی ایک صحابی کر گیا رو رو کے نڈال ہو گیا تے کہنے لگا اللہ جیڑا مینوں عذاب دینا ہی تو دنیا تے ہی دے لے میرے کو آخرت دا نہیں جریا بیمار ہو گئے ہڈیاں دی مٹھ بن گئے اللہ دے نبی آئے تے نبی پاک نے کیفیت ویکھی نا تے آقا فرماندے نے انج لگدا ہے جی میں رب کولوں مانگ کے بیماری لے لئی تے رو کے کہندا اللہ دے نبی میں ڈر گیا یا جہنم دیاں ہول ناکیاں تو اللہ دی حیبت تو ڈر گیا اللہ دے نبی جی میں اللہ نو آکھیا جیڑی سزا دینی مالکہ دنیا تے دے لے قیامت والے دن نہیں برداشت ہوتی میرے نبی دیاں اکھیں چاسو سن آقا فرماندے تو کیوں انج آکھیا رب نو تو انج کہندا اللہ میری دنیا بھی بہتر بنا میری آخرت بھی بہتر بنا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار میرے پیارے صحابی اللہ کولوں جدوں منگنا ہے اللہ نو کہنا اللہ دنیا تے بھی بچا لے اپنے عذاباں تو آخرت تے بھی بچا لے اپنے عذاباں تو اتنا ڈردے سن صحابہ اللہ آؤ اپنے دلیں چ خوف خدا پیدا کرو اللہ تعالیٰ کو دعا ہے مولا کریم سانو سارے انو خوف خدا نال خشیت الہی دل چ رکھ کے زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین